مولاي صل وسلم دائما أبدا على۔ اونج تے ربیع الاول ہر سال پاکستان وچ خاص اہتمام نال منایا جاندا اے، پر ایس واری حکومت ولوں وی کجھ ایسیاں تقریبات منعقد کیتیاں گئیاں سن، جیہڑیاں خاص طور تے آمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے سن۔ أبدا على حبيبك۔ انہاں تقریبات دے وچوں سب توں وڈی تقریب رحمت للعالمین کانفرنس سی، جیہدے وچ بین الاقوامی مندوب وی مدعو کیتے گئے سن تے ایس کانفرنس وچ وزیر اعظم وی خصوصی طور تے شریک ہوئے۔ والثقلين محمد۔ ایس کانفرنس دے مشترکہ اعلامیے وچ آکھیا گیا اے کہ ایہہ کانفرنس نبی آخر الزماں صلی اللہ علیہ وآلہ وسلم ہوراں نوں بھرپور خراج عقیدت پیش کردی اے تے کجھ لاعلم لوک اپنی جہالت راہیں دین محمد نوں اپنا مخصوص رنگ دینا چاہندے نیں، جنہاں دی ایہہ کانفرنس بھرپور مذمت کردی اے۔ اعلامیے وچ ایہہ وی آکھیا گیا اے کہ مقدس ہستیاں دی توہین کرنا کوئی آزادی اظہار نہیں تے ناموس رسالت دے متعلق یورپی یونین دی عدالت دے فیصلے دا خیر مقدم کیتا جاندا اے۔ دوجے پاسے اقوام متحدہ وچ پاکستان دی مستقل مندوب ملیحہ لودھی دا آکھنا اے کہ پاکستان مذاہب دی توہین نوں روکن لئی عالمی مہم چلان دا فیصلہ کر چکیا اے، جیہدے لئی وزیر اعظم عمران خان ہوراں نے خصوصی اقدامات کیتے نیں۔ ہالینڈ وچ بنایا جان والا توہین رسالت دا مذموم منصوبہ وی موجودہ حکومت دیاں کاوشاں دی وجہ توں ناکام ہویا سی تے سانوں امید اے کہ آئندہ دنیا وچ کدی وی ایس طرح دے منصوبے بنائے گئے تے ساڈی حکومت سب توں پہلاں انہاں نوں رکوان لئی سنجیدہ کوششاں کرے گی۔ اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔ دائما أبدا على حبيبك خير۔